ددھ پے گیا ڈالر نوں، باقی سارے چھڈ دتے۔ ماشاءاللہ رونق میلہ پورا لگ گیا زو دے وچ، ہیں۔ ایہنوں سیرپ دئیں فیر اوہنوں۔ میں دینا بطخ نوں بےبے سیرپ۔ پھڑ لا، پھڑ لا، پھڑ لا، پھڑ لا، پھڑ لا، پھڑ لا۔ اوئے، پھڑ لا ایہنوں، پھڑ لا، پھڑ لا، پھڑ لا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ کرم آلیے، بسم اللہ۔ لالچ جیہڑا ہوندا نا، بری بلا ہوندی اے۔ تے اوہی کرنا اج۔ ہاں، اوہی کرنا۔ وی اوہ سیانے کہندے، امیر دے نئیں تے غریب والی بھنڈ وڈھ کے لیاؤنی آ اج۔ تے وٹو what جیہا پائی آ کنکاں لوکاں دیاں نا، تھوڑیاں تھوڑیاں جیہڑیاں وا ڈگیاں سی سائیڈاں توں، اوہ واڈھیاں لوکاں نے تے ہن پھرنا ایتھے ریپر۔ تہانوں پتا کہ سیزن آ گیا کنکاں دا، واڈھی پے گئی۔ تے نا میں کہیا ریڑھا لا کے ایمبر نوں پچھے بنھ دیو، نالے سکون نال کھاندی رہوے، نالے ایہہ وی کرے انجوائے تے نالے اسیں ایہنوں ویکھ ویکھ کے انجوائے کریے، ہیں۔ لو جی، اک واری ساریاں کھڈیاں دے وچ نا دھونی بھالتی آ۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی تہاڈے اپنے ڈیرے والے دے ولاگ چ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا لنگھدا۔ دن چڑھ گیا الحمدللہ، اٹھ گئے آں، باہر آ گئے آں تے باہر آ کے کی ویکھیا کہ منڈے نے ماشاءاللہ کم نبیڑ دتا بئی، کہندے آؤندے ای۔ ہاں بئی عامری، السلام علیکم، کی حال ای؟ ماشاءاللہ کم نبڑ گیا اپنا، ہے۔ کیا بات ہے۔ تے میرا یار جٹو، السلام علیکم جٹو صاحب، گڈ مارننگ۔ یار میں اک حساب لا لیا، جدوں ماشاءاللہ تہاڈے سکول جان the time ہوندا، رب اودوں ای بندہ دے دیندا۔ جٹو نے اج سکولے جانا سی جی، تے رب نے بندہ دے دتا ماشاءاللہ، شکر آ رب دا۔ تہانوں سانیاں بھلا بھالدا میں۔ لو جی، جٹو چلا ماشاءاللہ سکولے۔ کرو یاد، جیہڑے جیہڑے ویر بھرا جاندے ہون گے ایداں سائیکل دے اتے مگر بستہ پا کے، ہیں، تاں اک بڑی سوہنی یاد اے کہ میموری تازہ ہوندی، میری تے آپدی ہوندی آ، باقی ساری دیکھن والے دی وی ہوندی ہوؤگی۔ تے ایدھر جی ماشاءاللہ پٹھے اپنے گئے آ کترے، تے عامری نے بھائی اوکے دی آواز کرتی آ پٹھیاں نوں لے کے۔ کیا بات آ جی، اڈا ای بھرتا اج تاں، ہیں۔ ہلے مینوں لگدا سی پٹھے تھوڑے آ۔ میں کہیا جی مینوں لگدا سی پٹھے تھوڑے آ، پر پٹھے پورے آ بئی ماشاءاللہ۔ لو جی، کم ہو گیا چالو۔ تے جناب تسیں نا کی کرن لگے آ؟ جاؤ یار، پیپر دے کے آؤ۔ اچھا، ایہہ پیپر وی ایہہ دیندا جیویں یقین منو سکول ٹیسٹ دین چلا ہوندا وا۔ کوئی فکر نئیں، کوئی فاقہ نئیں۔ تے ایہہ مینوں کسے بندے نے پچھنا نئیں گا وی ایہدا کی بنیا وا یا ایہدا سانوں رزلٹ دسو، کیونکہ میں شرمندہ ہونا تے میں دس نئیں سکنا۔ شرمندہ ای ہونا جیہڑے حساب نال تینوں فکر فاقہ ای کوئی نئیں۔ تے ایدھر یار بطخاں وغیرہ چھڈ دتیاں صبح صبح۔ میں کہیا سی وی چھڈ کے دیکھو، سیم ایہناں نوں وی چھڈ یار۔ میں کہیا چھڈ کے دیکھو وی یار کی کہندی آ ایہہ، کیونکہ تہانوں پتا ایہہ وچاری ہیگی سی بیمار، کل بخار سی ایہنوں، تاں کر کے میں کہیا وی یار ایہنوں چھڈ لئیے تے پتا لگ جے وی ٹھیک آ یا نئیں۔ ایہنوں سیرپ آپاں ہن فیر دینے آں تاکہ بہتر ہو جاوے ہور تھوڑا، مطلب ہن بہتر آ الحمدللہ، لیکن تھوڑی جیہی مینوں لگا ہلے ہے وا کسر۔ تے مرغیاں وی چھڈ دے منڈیا اوئے۔ چلو جی، چلو، چلو، چلو۔ ہیں؟ اٹ کڈھ دیواں؟ ہاں، توں پیپر دے آ نا اج، تے اج ٹرکی برڈ نوں وی دیکھدے آں، کیونکہ مینوں لگ رہیا کہ آنڈے کتے خراب نہ ہو گئے ہون۔ ابو کہندے وی آنڈے یار خراب ہو گئے لگدا پیا۔ میں کہیا نئیں وی آنڈے کس ریزن کر کے خراب ہونے آ؟ پراپر اوہدی سیفٹی اتے بیٹھی آ، آسے پاسے آپاں کور کیتا اوہنوں تے خراب نئیں ہو سکدے۔ تے امید چنگے دی آ، اللہ باقی خیر کرے گا انشاءاللہ۔ تے ایہناں نوں کی پرابلم آ بئی؟ بچیاں نوں پایا کچھ؟ چلو اللہ خیر کرے، ہو جان گے سیٹ۔ ہاں، ودھے لگدے آ۔ ہاں ٹھیک آ، چلو بئی، چلو، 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 چلو۔ خرگوش وی ایتھے ترے پھردے آ۔ اصل دے وچ سویرے سویرے خرگوشاں نوں نا ابو چھڈ دیندے آ تے اس توں بعد ایہہ سارا تورا پھیرا کر کے ایدھر آ جاندے آ۔ زیادہ ایہہ ایس پاسے رہندے آ کیونکہ ایدھر ہیگے آ پٹھے تے پٹھیاں والے پاسا جیہڑا ایہناں دا پلہ بھاری آ، ایہہ زیادہ رہندے آ ایدھر ای۔ تے باقی لو جی، ولاگ ہو گیا سٹارٹ اپنا، اللہ رکھے خیر۔ ولاگ دیکھنا تسیں پورا، تہانوں اچھا لگے گا، تہانوں آئے گا مزہ۔ تے ایدھر کہندے وی نال اک ہور آ گیا وا پیپر والا۔ ایجوکیشن بئی، کی چل رہیا تہاڈے پیپراں دا اج کل؟ ایداں دا چل رہیا کہ سانوں اگے نا انٹرنیشنل پبلک کالج چ داخلہ مل سکدا وا۔ مینوں لگدا تہانوں کتے وی نئیں ملنا۔ جیہڑے تسیں ہیگے اوہناں نوں اوتھوں وی کڈھ دینا۔ تسیں ایہہ مال افسر آ دوویں ای۔ آہ وی مال افسر آ تے ساڈا اوہ مال افسر آ۔ ہاں بئی، کیلکولیٹر ہیگا؟ اچھا، بھابی والا لے لاں گے۔ ساڈے کول کیلکولیٹر ہیگا، اسیں ہن چیک کیتا، اوہ خراب آ۔ نئیں۔ ہیں؟ کل دا ای کیتا میں۔ اچھا، کل صحیح سی؟ ہاں، جھلیا سی۔ کل اوہ کہندا کل حساب ہی اینا کرتا، خراب ہو گیا۔ یار ابو نے چلایا ہی بڑا۔ چیک کیتا سی۔ ہیں؟ بھار جھلدا نہیں اوتھے آ کے۔ نہیں نہیں، صحیح گل آ۔ لے بئی، بےبے وی آ گئے باہر۔ ایہہ کیہدے واسطے آ؟ با ایہہ تسیں وگاڑیا، پورے حساب نال وگاڑیا ہویا ایہہ۔ نہیں، کھڑونا ہی آ ایہہ۔ رات نوں وی سوندا وا۔ ایہنوں میں راکھی لئی بنھدا تے رات نوں وی سوں جاندا۔ ادھر، ادھر آ، ادھر آ وے تے روٹی۔ ڈالر۔ صحیح ہے، صحیح ہے، پوری موج چ، ہاں۔ آ جیہڑیاں گڈاں نا لگیاں۔ سوں سوں کے لگیاں۔ اچھا، بےبے دا تے بڑا زیادہ نا پالتو کہہ لو، اگے پچھے بےبے دی آواز تے بھجا ہوندا، کیونکہ ددھ جو پیندا وا، خوراک ایتھوں ہی ملدی آ ساری۔ لو جی، ددھ پے گیا ڈالر نوں، باقی سارے چھڈ دتے آ ماشاءاللہ۔ رونق میلہ پورا لگ گیا زو دے وچ، ہیں۔ ایہنوں سیرپ دئیں فیر اوہنوں۔ میں دنا بطخ نوں بےبے سیرپ اک واری۔ ویسے ہن ٹھیک آ، ہے نا؟ نہیں، ٹھیک ایڈی نہیں ہیگی، اوہ پراں پراں چھڈی آ۔ ٹھیک ہے، میں دنا سیرپ دوبارہ۔ دسدا نہیں ہیگا۔ نہیں، دسدا وا، میں کہیا وی اک واری فیر دے دنا وا۔ اللہ خیر کرے گا، ہنے دنا۔ لو جی، ادھر چکن لگے آ ڈالر۔ میں کہیا وی سویرے سویرے آمری نے ڈالر اکٹھے کرتے۔ میں کل دسیا سی ایہنوں، میں کہیا ٹائم نال آ کے پہلے ہلکے ہلکے نا ڈالر اکٹھے کر لئیں، کیونکہ ایہہ کم بڑا ضروری آ اپنے واسطے۔ تے ہن ماشاءاللہ پٹھے گئے آ کترے، میں کہیا وی پا دئیے ایہہ، نہیں تھوڑے ڈالر اکٹھے کر کے باہر سٹ دئیے، کیونکہ فیر ڈالر مدھن لگ پیندے آ۔ کنا ہو گیا استاد جی؟ ایہہ 9 ہویا، 10 کر لو پورا نا۔ 9:30 ہو گئے۔ 9:30 ہو گئے تے 10 کر لو نا۔ کل کبوتر نپدے ہوندے آ۔ کل یار کبوتر لبھدے، نپدے سی، پر نپیا نہیں ساڈے کول گیا۔ ساڈے کول آہ شاہکار نہیں سی ہیگا کبوتراں والا، نہیں تے اسیں نپ لینا سی ہن نوں۔ ایہہ چٹا جیہا اڈدا ہوندا۔ ہاں جی، بچہ جیہا۔ چلو، چلو، ہو گیا 10۔ چلو اللہ۔ چوہدری ریڈی ہو گئی ویہلی، ڈالر نبڑ گئے۔ اوکے دی رپورٹ۔ اوکے دی رپورٹ۔ چلو جی، پٹھے پائیے۔ لو جی، آہ کرتا صاف ستھرا۔ ہن ایہہ دھپ لگوگی تے ماحول چنگا ہو جوگا۔ تے چل بئی، پا لئیے پٹھے اللہ سپرد ہن۔ آہ لیاؤنی نہیں آ تھوڑی جیہی، آہ پمبی جیہی، کہ نہیں لیاؤنی؟ ویکھ لے جیویں تینوں صحیح لگدا۔ لے آئیے۔ ویکھ لو، میں تے کہنا یار وی ایہہ مک جانی آ۔ یار ایہنوں رکھی رکھیے، کیوں وی اک ٹرالی سامنے روے بس، پائیے نا۔ ہاں، ایہہ مکے نا بس۔ تے پنجی کتھے اپنی؟ اپنے کول پھوڑا ہے۔ ہاں، پھوڑا ماڑا دھو لا۔ نا، نا، نا۔ کی ایہنوں کرنا؟ نا، نا، نا۔ ہاں وی باسو آ گیا۔ آ گیا، جھوٹھ دھوکے باز آ گیا، بدنیتا آ گیا۔ اچھا، ایہہ کندھ۔ اوئے نہ کر، بندے دا پت بن یار۔ کیوں وی اج کرنا وا، کندھ سٹنی آ؟ یار جاندی کرا یار، کیوں ماڑے بندے مارنے آ؟ ایہہ سٹن نوں پھردا، صحیح گل آ۔ تیرے کمرے دے چھتاں ڈگیاں سی نا، میں ہی ڈگیاں سی نا۔ اج جٹو کی ہن پرانیاں نہیں آ، میں ہی سٹ دے۔ اللہ معاف کرے۔ لو جی۔ دوجی جی، کنا ہویا ددھ؟ ددھ کنا ہویا؟ 10 کہ 11؟ 10 کلو ہویا تے 4 کلو ہویا۔ چلو ٹھیک ہو گیا۔ ہاں۔ لیا، لیا یار۔ پھڑ لا، پھڑ لا، پھڑ لا، پھڑ لا۔ اوئے، پھڑ لا ایہنوں، پھڑ لا، پھڑ لا، پھڑ لا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، کرم آلیے، بسم اللہ۔ لے وے۔ لو جی، سیرپ دے لئیے بروفن۔ اوئے، اچھا، ٹھیک ہے۔ او بھائی، اچھا۔ کدھر نوں؟ گھاہ لبھدا پیا، گھاہ۔ اچھا، کنک وڈھن لگے آ۔ اچھا، اچھا، میں گھاہ لبھدا نہیں تے تینوں گھاہ دئیے۔ اچھا۔ چل وی رکھ ایہنوں بھنجے۔ صحیح، نہیں، صحیح ہے بھائی، بہت اچھے۔ لو جی، پیا تا بروفن دا سیرپ، ڈن آ۔ اوکے نا؟ لنگھ گیا سارا ہی؟ چلو۔ چلو جی۔ لو جی، ایہنوں سیرپ پیا تا، اللہ رکھے خیر، ہن ہو جائے گی ٹھیک۔ اوہناں نوں پھردیاں رہن دے، ایہناں نے آپے اوہناں نوں سانبھ سونبھ لینا وا۔ لے، اوہ ڈردیاں ہی بہت ایہناں توں۔ چلو کوئی نہیں۔ لو جی، ایہناں رکھیے تے آمری چک پھوڑا فیر، ہیں۔ چلو جی، چلو، بسم اللہ، بسم اللہ، پہنچ گیا مگرا اک تے دوجا وی۔ ہاں کرم آلیو۔ ہاں، بس ٹھیک آ بھائی۔ لو جی، ماشاءاللہ کھرلیاں جیہڑیاں آ نا، اج منہ تک کراں گے انشاءاللہ۔ تے ماشاءاللہ مال بڑے سکون نال کھائے گئے، کیونکہ آپاں ڈالر شالر اکٹھے کر کے تے تھاں کر دتا صاف۔ تے دو ادھر ہو گئیاں، دو ہن ایتھے ہونیاں وا۔ چل، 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 چل پے، آ گئیاں، آ گئیاں، آ گئیاں۔ باہروں وی نا پھر تر کے آ جاندیاں وچاریاں۔ ہیں؟ وڈیاں کھان نہیں دیندیاں۔ ہاں، وڈیاں اوہ جیہڑی ہیگے نا ڈمپ آ جیہڑی آ جہاز، ایہہ نہیں کھان دیندی کسے نوں۔ چلو کوئی نہیں، خیر سلا وا۔ باقی بھائی عامری، ہر بندہ پتہ کی کہندا وا؟ کہندا وی جتی لے کے نہیں وچ وڑنی یا گوہا تسیں لے کے وڑدے آ۔ میں کہیا وی نہیں جاندے بھائی۔ آ ویکھ، دکھا اوہناں نوں فوٹو۔ وی لاہ تی آ۔ ہاں۔ نہیں نہیں، صحیح اے یار، اصل دے وچ نا ایہہ ہو جاندا وا، اکثر مسٹیک ہو جاندی، میرے کول وی ہو جاندی آ۔ میں بوٹ پائے ہوندے نا تے مینوں مجبوری ہو جاندی وچ وڑنا فیر وی۔ تے بوٹ نہ پاواں، اصل دے وچ نا میرے پیر ای نہیں صحیح ہوندے پئے، جدوں دے تقریباً ہن 8 مہینے ہو چلے آ سیلاب توں آپاں نوں آیاں نوں فلڈ ایریا دے وچوں، لیکن پیر نہیں صحیح ہوئے۔ اوہ میں اگر 2-4 دن پیراں نوں کھلے چھڈ دیاں نا کم کردے ہوئے، مطلب چپل پاؤنا یا کچھ وی، اوہ پیر زیادہ خراب ہو جاندے، پھٹ جاندے۔ اس کر کے میری بوٹ پاؤنا مجبوری بن جاندی، شوز نا، تاں کر کے۔ لیکن عامری ہن اس چیز دا آپ ای خیال رکھدا وا، اوہنوں بہتر پتہ اس چیز بارے۔ آ مال سارا ایتھوں پٹھے چھڈ کے تے اندر چلا گیا وا۔ مینوں لگدا آپاں غلطی کر لئی باہر پٹھے پا کے۔ ایہہ تے ماشاءاللہ رج گئی اے نا۔ چلو چھڈ دے فیر وی ایہنوں، اندر کھا پی لؤگی، پانی پونی پی لوے۔ چل وی کرم والی اندر۔ لو جی ماشاءاللہ پٹھے اپنے جیہڑے پے گئے آ، کھرلیاں اپنیاں اوکے آ، مال کھادی جاندا ہن سکون دے وچ۔ چل کرم والیے۔ لو جی بدلوائی جیہی ہوئی پئی آ تے جھڑ ہویا پیا تے ایدھر ٹریکٹر گیا پے تے چلے آں۔ ہے، ایہہ کی چوری دے پٹھے وڈھن چلاں؟ چوہا چلاؤن چلاں۔ اوہ کداں؟ اوہ دنے چوہا چلدا نا، راتی وی چلدا۔ نہیں، ہن تسیں مینوں اک گل دسو، ہن تسیں آپدے نال چلے تے چوہا چلاؤن آ، ایہہ چوہے دے وچ کنے ریڑھے وڈھ کے لیاؤنے آ؟ ایہہ ٹرالی ایہدے تے پا لیاؤنی استاد۔ خدا دا خوف آ، بیرنگ نہ توڑ لیایو۔ دیکھ لئیں۔ ریڑھا تے مضبوط اے، ایہہ لے آؤں گے نال؟ میں کہندا لالچ جیہڑا ہوندا نا، بری بلا ہوندی اے۔ تے اوہی کرنا اج۔ ہاں، اوہی کرنا۔ وی اوہ سیانے کہندے امیر دے نہیں تے غریب والی بھنڈ وڈھ کے لیاؤنی اج۔ غریب والا ریڑھا۔ ہاں، چل۔ چلا یار، توں کیہڑا ہوندا نہیں۔ نہیں نہیں، توں چلا لا، ایہہ بہت ہولی چلاؤندا وا ایہہ، نواں نواں نا ہلے۔ چھکڑے اڈا دینے اج۔ او خدا دا کوئی خوف کھا، چھکڑے۔ تیل ہیگا وا۔ چلو چلو، میں آؤنا تہاڈے مگر ای۔ آ لے، آ چلوا لا ایہدے کولوں۔ گھوڑی تے آ جاؤں گا، جاؤ۔ او لے، اوہ نال ای سن لیا اوہنے کہ میں تینوں بہا لینی آ، رک جا ذرا۔ موٹر سائیکل نے دھو لیا وا اصل دے وچ سیم نے، تے کہندا ہن موٹر سائیکل تے نہ آویں۔ میں کہیا چلو توں جا، میں نا ایمبر تے آؤنا۔ لو جی، وعدے دے مطابق کڈھ لئی ایمبر رانی اوہناں دے مگر مگر ای، تے وٹو what جے پائی آ۔ کنکاں لوکاں دیاں نا تھوڑیاں تھوڑیاں جیہڑیاں وا ڈگیاں سی سائیڈاں توں، اوہ واڈھیاں لوکاں نے تے ہن پھرنا ایتھے ریپر۔ تہانوں پتہ کہ سیزن آ گیا کنکاں دا، واڈھی پے گئی، وساکھی چڑھے آئی الحمدللہ۔ تے اس کر کے ہن لوکاں نے نا آلا دوالا جیہڑا وا نکراں آپدیاں اوہ لئیاں وڈھ تے ہن ایہدے وچ پھرے گا ریپر۔ آ نکراں جیہڑیاں نا ساریاں لاہ تیاں تے گولڈن ای ایمبر تے گولڈن ای پنجاب اے۔ تے میں کہیا وی موٹر سائیکل سیم نے دھوتا، مینوں کہندا بھائی سکوٹر نہیں میرا لے کے آؤنا مگر۔ میں کہیا چلو میں ایمبر تے آؤنا۔ ایمبر نوں میں تھوڑا جیہا کھپا لیا سی تے میں کہیا یار وی اک واری ٹھنڈی جیہی ہو جاوے۔ تے اودن دے چڑھے نہیں ہیگے، صرف اس کر کے وی میٹ کروانی آ، لیکن کوئی صورتحال نظر نہیں سی آ رہی، اس کر کے فیر آپاں بہہ گئے ایمبر تے۔ میں کہیا وی ٹھیک آ، ٹھنڈی مٹھی آ، خیر صلا وی چڑھ جانے آں۔ تے میں کہیا نالے ایہدا وی تھوڑا پھیرا ٹورا ہو جاؤگا، بڑے دن ہو گئے کڈھی نہیں ہیگی۔ تے ہن میں کہیا ایہہ آ وی نالے اک واری پٹھیاں والے ٹک تے ہوئے نیں، نالے تہانوں آلا دوالا وکھا لیاؤنے، اوہ وی ایمبر رانی تے بہہ کے۔ ہیں، چل میرا پتر سوہنا، میرا بگا ماشاءاللہ۔ چل ہیں، چل چل، شاباش۔ اینوں پتر اینوں۔ چل شاباش، ہاں بہت اچھے۔ لو جی ماشاءاللہ، آہ حدود جیہڑی آ جی، آہ تہانوں نظر آ رہی آ، ایہہ آ حدود 50 دی، ٹھیک آ۔ اپنا جیہڑا پنڈ آ 5012 ول۔ اوہ جیہڑی تہانوں آہ پکی توں پرلے پاسے حدود نظر آ رہی آ، ایہہ آ 107/12 ایل دی، 107 ملکاں والی، اعواناں والی وی وجدی آ، تے ایہہ ملکاں والی آ 7 جی، تے آہ 50 دی حدود آ۔ سو آپاں رہنے آں آخری مربعے چ، مطلب ایدھروں 50 والے پاسیوں، لیکن مربع نمبر 1 بندا ایہہ۔ آپاں رہنے آں 50 دے مربع نمبر 1 چ، تے باقی جیہڑا پنڈ آ اوہ اخیرلے پاسے آ، 51 والے پاسے۔ میں کہیا سی تہانوں تھوڑا بہتا اج سوار ہوئے آں گھوڑی تے، رائیڈ کیتی آ، میں کہیا تے نال دی نال تہانوں تھوڑی جیہی انفارمیشن تے گلاں باتاں وی سانجھیاں کر دئیے۔ چل پتر چل، شاباش، چڑھ پکی آ ماڑا جیہا، چڑھ، حدود چینج کر ماڑی جیہی۔ گھوڑی دا فائدہ آہی آ کہ واہنو واہنی، وٹو وٹی، ہیں، پکی تے سڑک تے تے کم ای ہے نہیں نا گھوڑی دا۔ تے اس کر کے میں کہیا واہنو واہنی چلن دیو۔ ماشاءاللہ واہن بڑا ستھرا، خالی صاف ستھری پٹی پئی سی۔ میں کہیا چل ایمبر رانیے واہنو واہنی ہوئیے، ہیں۔ تے تورن ایہنوں قدمیں قدمیں ڈئے آں، نہ چال کڈھاؤنے پئے نہ شتری۔ میں کہیا مٹھی مٹھی تری جاوے۔ چل چل میرا پتر، تھوڑا آ جا، میں کہیا شتری نوں ہوئیے سدھا۔ تھوڑا جیہا ہنبھ لوے ذرا، تنگ نہ کروگی آپاں نوں۔ ہاں وی منڈیو، وڈھی جاندے آ۔ اپڑ آیا بھائی، میں کہیا وی منڈے پچھے پٹھے وڈھدے آ تے ٹائمو ٹائم پہنچ جاؤ۔ پتا نئیں کنے کو پٹھے وڈھ لئے پچھے، میں کہیا منڈیاں نے۔ واہ واہ، ریڑھا تے نئیں ہلے ہویا، ادھا تے ریڑھا ہویا۔ آپاں نکر جیہی لاہ لیونی اے تے ٹھوک ریڑھا ہو جانا۔ مینوں نئیں لگدا ٹھوک کے ہن۔ انشاءاللہ۔ اچھا، پٹھے وڈھے آ؟ پٹھے ٹائٹ اینڈ تے آپاں اگاں کھڑے آں، ہور وڈھ لیساں، ریڑھا نہ ہویا۔ اوئے بھائیا، ایہہ اوہ کی کہندے ہوندے، منگویں آ۔ منگویں تے وڈھی دے ہوندے۔ ٹوٹا پا دیونا، چنگا ریڑھا تن جاونا۔ چلو اللہ خیر کرے۔ آ ویکھو ایمبر رانی کن جوڑدی پھردی اے، پہنچ آئی اے۔ ہیں، میں سیم پہلاں کھپا لئی تھوڑی جیہی، چکری تے لا لئی پا کے۔ میں کہیا بی بی وی چکری تے لگ جا، ایس کر کے وی مڑ کے سانوں نہ ستاویں راہ چ، ہیں۔ تے رسا رُسا میں نال ای لے کے آندا، میں کہیا جے بنھنی بُنھنی پے گئی، ویکھدی آلا دوالا وی۔ پوری گھوڑی بن گئی اے، ہن وڈی ہو گئی اے نا۔ تے بھائی پوری اے۔ ہاں۔ جدوں توں ویکھی اودوں تاں نکی جیہی سی تیرے جیڈی۔ ہن ٹھیک۔ میرے نال وڈی آئی۔ اچھا، اودوں وڈی سی۔ ہاں، میں نکا سی۔ چلو نئیں، ماشاءاللہ، ایہہ آ۔ بڑے سکون نال آئی آ، پسینہ پسونہ آیا تھوڑا جیہا، سیٹ ہو جوگی، ہیں۔ لو جی، ماشاءاللہ، پٹھے پُٹھے جیہڑے وڈھی جاندے آ، پورے ہو جانے آ۔ تے ایدھر ایمبر رانی دے اتوں لاہ لو دتا مالو سارا، ہیں۔ تے وی پٹھے پُٹھے کھا لوے۔ اچھا، اچھا، پسینہ آیا سی تھوڑا جیہا، واگاں ووگاں وی لاتیاں تے۔ نئیں نئیں، ٹھیک اے۔ اصل دے وچ نا ایتھوں چھڈ تاں دئیے، پر سامنے پکی آ، ایہنے بھج کے ڈیرے نوں وڑیے نا تے اللہ معافی دیوے، پکی تے سو ہبی نبی ہو سکدی اے۔ تے نئیں، میں رسا لے کے آیا آپ ای، تاں ای کر کے میں کہیا وی یار نا ایہنوں، ہاں، پسینہ پسونہ سک جوگا، فیر موڑ کے لے جاواں گے گھرے۔ ایداں ایہہ پھیرا تورا ایہدا ودھیا ہو جوگا۔ کھادی جا کرم آلیے پٹھے، ہیں؟ ہیں؟ پٹھے وڈھن آئے نال تری آئی۔ ہاں تے صحیح آ، چنگا۔ نئیں اتے بہنا، ریڑھے نال اے۔ ہاں ٹھیک اے، چلو ایہہ سکون نال تری تے آؤگی ماشاءاللہ۔ لے پھیرا تورا کر ایمبر رانیے۔ آمری وڈھدے وڈھدے منٹ لائیے۔ میں کہندا پٹھے میں وڈھدا، تسیں لد لو۔ ہاں، ایہنوں کی آ؟ ہیں؟ کداں؟ ایمبر ریڑھے نال بنھ دیو تے پٹھے لدی جائے سائیڈ توں۔ کوئی مسئلہ نئیں، کنے کو لا لوگی ایہہ۔ صحیح نئیں آمری؟ آہو، لے آؤ تسیں۔ آمری لے، میں لے کے آؤنا ٹریکٹر، دنا تہانوں لا کے۔ لو جی، ایدھر پٹھے لدنے ہو گئے شروع تے ایمبر بنھ تی آ پچھے، نال کھادی جاوے۔ نالے کھڑوتی روے تے نالے کھادی جاوے۔ تے کیا ماشاءاللہ، یقین منو، مزیدار ویو آ رہیا۔ مکی دے اتوں دی سورج ڈھلن لگا ماشاءاللہ ہن۔ تے ایدھر ایمبر رانی واسطے نا اسیں، میں کہیا ریڑھا لا کے ایمبر نوں پچھے بنھ دیو، نالے سکون نال کھاندی روے، نالے ایہہ وی کرے انجوائے تے نالے اسیں وی ایہنوں ویکھ ویکھ کے انجوائے کریے، ہیں۔ نالے ایہدے دل چ چاہت ودھے آؤن دی ایدھر۔ ایہہ کہوے اوتھے تے موجاں۔ وی اوتھے تے موجاں، کھڑی نوں پٹھے لبھدے آ۔ ویو we لبھدا۔ نال لیاندا نا ڈیرے والیا۔ ہاں۔ وی چلو وچاری تر کے آئی اے، نالے پٹھے کھاسی، اوہنوں بھل جاسی ٹورا۔ آہو۔ اب میں آئی آں ٹر کے۔ اگے ایداں ہوندا نا، ایہہ کھڑی رہندی زیادی گھرے ای۔ ہاں، بور ہو جاندی۔ نئیں، ایہنوں ہن چاء پؤگا نا وی مینوں لجاندے، میں جا، خوش ہو کے تروگی نچ کے۔ آپاں نوں لیوساں اے نا۔ ہاں۔ ایہہ ای بھج کے آؤسی اپنے۔ ایہنوں پتا وی پٹھے لیاؤنے۔ پٹھے کھاون۔ ہجے 2-4 دن لیاواں نا، فیر ایہنوں پتا لگو وی ایس ٹائم جاندے، اوس ٹائم ماریا کرو ہنکڑیاں وی چلیے۔ ویسے نہ وی چیتا ہویا تے کرا دوں۔ آپاں ریڑھا لدنا نا میرا پتر، اوہناں نے آپاں نوں وڈھن سویرے تک ای دینے آ جو۔ نئیں نئیں، آہ سارے دے دتے آ۔ اچھا۔ ہاں۔ اللہ خیر۔ آپاں دو دناں چ نا آپاں کنڈا کاٹ دیونا۔ انشاءاللہ۔ کرمی کہندا سی۔ ہاں۔ کہندا تے پٹھے تسیں اج لے جاؤ، ہاں۔ تہاڈے مال نے چنگے کھادے تے میں وی لے جاؤں گا۔ اچھا۔ اوہنے ایتھے کجھ نئیں بچنا۔ اوہنوں کہہ بھل جا۔ اچھا منڈیو۔ اوہ جدوں آپاں ریڑھا لے کے لنگھنا، اوہنے کہنا مکا اوتھے۔ تسیں لدو تے میں آہ جیہڑا نا دوگی، ایہنوں ہونجا پھیر لواں، ہیں۔ ہونجا پھیر اون چر اسیں۔ ایمبر کھادی آ۔ اوہ سیانیاں نے مثال بنائی سی بڑی بھیڑی جیہی، کہندے وی منگ وی منگی ہے، تے ساڈے والا حساب اے، منگ وی منگی تے تھری پیس پوایا کہ آہ ریڑھا لگ گیا، کڈھ کے منڈیاں نے لایا باہروں۔ میں تہانوں اگلے پاسوں وکھاؤنا کہ وی منگویں پٹھے سی تے ریڑھا لایا اے جیویں ٹرالا لایا ہوندا اے۔ تے ایدھر اوہ ہلے نئیں رجن ڈیا۔ میں وڈھ وُڈھ کے اوہ پرلا نا ٹوٹا دے دتا ایہناں نوں، میں کہیا چلو بہت آ۔ اوہ اوتھوں ہوئے شروع ایہہ۔ تے آہ وڈھ دتے آ، آہ ایتھے کرو چیک۔ تے ایہہ ہن کہندا وی اوہ سدھا کرنا آ وی اگے سامنا لاؤنا۔ میں کہیا یار جاندی کرا۔ چودھری صاحب، آ جاؤ۔ تسیں تے تھری پیس تے لگ گئے آ۔ اک منٹ، اک منٹ۔ اوہناں نے کہنا پٹھے کی دے۔ آہو، لو جی ماشاءاللہ، کیا نظارہ چیک کرو۔ کاں جاندے پئے آ جنگلاں نوں، آپدے گھراں نوں جا رہے آ۔ شام the time ہو گیا واہوا۔ ہیں؟ اسیں جڑے کھڑے، میں کہندا بس کرو ہن۔ چلو، ماشاءاللہ۔ چلو وی منڈیا، چلو یار، نبیڑیے کم۔ سورے نے پوری لالی کڈھی، اوہ وی ہن نا اپنے تے بھڑکن والا ای آ۔ کہندا وی ہن تر پو۔ ہلے اسیں مال نوں جا کے پٹھے پاؤنے آ۔ سویرے اسیں اک واری ویسے کھرلیاں بھرتیاں سی دھس کے، مطلب پوریاں کوئی 10 پنڈاں پائیاں ماشاءاللہ سویرے۔ تے اڈے چ پٹھے مکو لئے آمری نے۔ آمری مڑ کے آیا نہیں، کھڈا ڈِگ پیا چودھری صاحب دا کبوتراں والا، تے مڑ کے ہو گیا لیٹ۔ تے ہن کہندا وی میں اوہ کسر کڈھ کے جانی اے۔ ہیں؟ میں ایہنوں ست واری ہٹا ہٹیا وی بس کر منڈیا، پٹھے بہت ہو گئے اپنے، تے چلیے آپاں، جا کے پاؤنے وی آپاں۔ اوہنے کہیا جی کل تاں وڈھنے وڈھنے آ۔ ہن ایہہ سویرے تڑکے وی ایہہ وڈھ کے تے جیہڑے سویرے وی تڑکے کتر لاں گے، ہن وی کتر لاں گے۔ میں کہیا کوئی پنج ست پنڈاں پین ہن، تے پٹھے تے واہوا لائے آ لتاڑ کے۔ تے ایدھر سیم صاحب ایمبر رانی نوں کر دیو ریڈی، تے ایہدے اتے رکھ، جیہڑی آ تل رکھ تے چلیے۔ لو جی، سورج گیا تے آپاں وی چلیے، کاں وی مک گیا۔ ٹریکٹر نوں، گھوڑی نوں سلف وج گیا تے آپاں چلے آں۔ ریڑھے نوں سلف وج گیا۔ ماشاءاللہ ہو گیا پورا۔ چیک کرو بس اک واری۔ لکھ دیو یار سارے اک واری۔ میرے حساب نال، ہیلو، ایدھر میرا ویکھیں، جنے ویکھن والے ساریاں نے کہنا ایہناں نے پہلی واری لدے آ۔ میری زندگی دے وچ جدوں دا مطلب میں کمانڈ سانبھی آ مہینے ڈیڑھ توں، آپاں تاں پہلی واری لدیا۔ ہاں۔ سدھی گل آ جیہڑی۔ چلو وی منڈیو، چلیے فیر، اللہ رکھے خیر، نبیڑیے جا کے کم۔ پھڑو کیمرے۔ ولاگ اج اینڈ نہیں ہونا اے، ایداں ای چلوگا رات تک پٹھے پا کے انشاءاللہ جا کے۔ ہلے تاڑنا وی سارا کچھ ہلے۔ ہاں، کی ہویا وا؟ چلو، چل وی ایمبر رانی، فیر آپاں چلیے فیر۔ کر داں گے۔ ہیں؟ اک کھوتی ریڑھی پا لیا جے کِر گیا تے۔ ایمبر تے پا دیو۔ چل پت چلیے۔ ہیں؟ چل، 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 شاباش۔ لو جی، آپاں پہنچ آئے ڈیرے۔ چل، چل پتر، چل، شاباش۔ چلو وی چلو۔ چلو، چلو، شاباش۔ چلو، چلو، چلو۔ چلو، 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 چلو ہن۔ چلو اندر۔ چل شاباش، چل، چل، چل۔ تسیں اندر چلو، واپس، واپس، واپس منڈیو، چل۔ چل، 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 اک رہ گیا اندر، اوہ وی باہر آ جاوے نا۔ تے فیر ایہناں نوں تاڑ دئیے۔ لو جی، باقی سارا کچھ تڑ گیا۔ او بس کرماں والیے، بس ایمبر، لاؤنا تیرے توں سارا کچھ، رک جا۔ آہ تاڑ لئیے اک واری۔ تڑ گئیاں، آ گئیاں تنے باہر۔ چلو جی، بسم اللہ دی برکت، باقی سارا کچھ اللہ رکھے خیر گیا تڑ۔ تے سارا اوکے آ، صرف آہ رہ گئے۔ چلو وی چلو واپس گھمو، واپس، واپس، واپس۔ چلو، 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 چلو۔ چل، چل پتر، شاباش۔ لو جی، لو جی، ماشاءاللہ ایمبر رانی دتی آ چھڈ تے باقی وی سارا کچھ تاڑ دتا وا، چوائی ہو گئی، دھاراں نکل گئیاں تے بس منڈے وی اپنے ہیگے آ پہنچن والے۔ آپاں تے پہنچے آں ٹائم نال۔ میں کہیا جا کے نا ایمبر اک تھوڑا سک سک جاؤگی، اک فیر ایہہ آ وی باقی سارا کچھ تاڑ دئیے۔ ہن سارا کچھ تاڑ دتا، اللہ رکھے خیر سکھ۔ پٹھے آؤندے آ تے کتر کے دینے آ پا تھوڑے جیہے۔ لو جی، پٹھے آ گئے اڈے چ تے منڈا جاندا کتری۔ اوہ میں کہیا دو چار پنڈاں کتر لئیے، کتر کے دئیے پا۔ تے ایہہ پٹھے کتر لوے تے آپاں نا تھوڑا جیہا گوہے چک کے لیائے پرانا جگاڑ تے اتے پائے آ پتے۔ تے میں کہیا وی دھونی تھوڑی جیہی بال کے نا اک تے ایمبر دے اندر تے اک کھڈیاں دے آلے دوالے نا تھوڑا جیہا دھونی لا دئیے۔ ماچس دنا میں تینوں، تے تاکہ یار نا ایہہ مچھر مچھر جیہڑا بھج جاوے۔ لو جی، دھواں ہو گیا پورے دا پورا۔ تے لیا چک کے سیم، کولے سٹ تے ایہدے اندر، تھلے دے گوہے سٹ دتے آ۔ چل لیا، لیا چک کے۔ اتے پا تے آ پتے۔ اک واری فیر ویکھ لا۔ اگوں ویکھیں، نکلدا ہونا ہن۔ میں ویکھدا۔ اچھا، چلو۔ اوہ اگوں نکلن ڈیا، اگوں بوہے تھائیں آؤندا نا یار۔ مچھر مچھر اک واری جیہڑا نا صفایا ہو جاؤگا۔ نہیں، نہیں، پورا ماحول کرتا اندر کے اوہدے بھاویں اکھاں چ پے جاوے۔ نہیں، نہیں۔ بوہا کھول لا۔ اتے رہندا ہوندا، بوہا کھول کے واڑ۔ آپ وی چڑھن لگ پیا۔ کچھ نہیں ہوندا، خیر آ، مچھر اک واری لگا جاؤگا۔ ویکھاں کیویں اندر مچھر آ۔ سارے کھڈیاں دے وچ اک اک واری دھونی دے دتی آ۔ مطلب وی دھواں شواں جیہڑا نا چھڈ دتا کرتا۔ ہن نا تاکیاں تھانی ہولی ہولی باہر آؤندا پیا وا۔ میں کہیا یار وی سارے پاسے نا اک واری لگ جاوے، تاکہ جیہڑا مچھر وغیرہ مر جاوے۔ تے ویسے تے ایتھے ہن میں رکھ دینا وا تھوڑا جیہا، ایتھے ای کر کے اک واری ایمبر دے اندر دے وچ مار کے تے فیر اس توں بعد ایہنوں ایداں ای رکھ دینا تاکہ ہوا دے نال تھوڑا جیہا پھردا پھردا رہوے۔ ایدھر ایمبر دے استبل دے اتے وی دھواں اڈدا، ایں لگدا جیویں شہر قبولہ بنیا وا۔ میں کہیا تھوڑی دیر ایتھے رکھتا، ویسے اندر وی اک دو گیڑے دے آندے آ تے اندر مچھر مچھر جیہڑا ہوؤگا نا نکل جو اک واری۔ دورہ بھر کے رکھتا کھڈیاں دے اگلے پاسے، ایتھوں اڈدا رہوگا دھواں تے تھوڑا جیہا رہوگا سکون۔ ایہنوں ہن آپاں کر دئیے جی بند تے اودھر ویکھی عامری نے کی کیتا۔ اج لیٹ ہو گئے واہوا زیادہ سارے آپاں، لیکن ایہہ آ وی میں کہیا چلو کم کار ہلے چلی جاندا وا، تے تہانوں وکھائی جاندے آں۔ عامری اوئے، او بس کر کہ بہت آ؟ اچھا، اوہ تے بہت آ، اوہ بہت آ۔ ایدھر وی واہوا کتر لئے آ چار تھبے، 7:30 وجے بجلی مر جانی آ۔ تے اونی دیر کتر لا فیر، جنے کترے گئے۔ او ٹھیک آ۔ باقی لو جی، پٹھے شٹھے گئے اپنے کترے، ہن پے جانے آ۔ لائٹ چلنی 7:30 وجے ڈیلی جاندی آ، 8:30 آؤندی آ۔ تے ولاگ وی آپاں کردے آں اینڈ۔ تے دیو اجازتاں، بہت سارا پیار، خیال، رسپیکٹ۔ تے ملدے آں انشاءاللہ صبح۔ تے باقی دھواں شواں کرتا، پٹھے آ گئے ساڈے، اسیں ہن ہیگے آں ویہلے، کم نبڑ گیا اپنا۔ میرے نال رہسیں، سموسے کھاسیں، ہاں۔ غیراں نال لیسیں تے چٹنی تے وی جاسیں۔ بس سمجھ گئے ہو؟ ہاں۔ بس ایہدی کوئی سمجھ نہیں آؤنی۔ دیو اجازتاں، ملدے آں صبح۔ بہت سارا پیار، خیال، رسپیکٹ، رب راکھا۔